جناب والا، آزاد کشمیر دے وچ ہون والی حالیہ صورتحال نے اک واری فیر خطے دے وچ ایہہ جیہڑا سیاسی درجہ حرارت ہے، ایہنوں کر دتا ہے کافی تتا۔ جیویں ہی اوتھے کوئی سمجھ لو کہ احتجاج یا کوئی ہلچل دی خبر سامنے آئی تاں فوری طور دے اتے مختلف channels, social media accounts, digital plate forms, ایہہ کافی جیہڑا نا اوہ اگے پچھے جیہے گھمن لگ پئے، کافی متحرک ہو گئے۔ جناب والا، دعویٰ ایہہ کیتا جا رہیا ہے کہ ایہہ جیہڑا جدوں آزاد کشمیر دے وچ حالات خراب ہوندے ہے تاں بعض جیہڑے ساڈے دشمن ہیگے آ نا، خاص کر کے تاں نال ہی بیٹھا ہویا ہے ساڈے، بلکہ بعض کی، کئی بھارتی چینلز جیہڑے نیں، سب توں پہلے اوہناں نے ایہہ خبراں چکنیاں شروع کر دتیاں اور اوہنوں بڑے ہی کوئی سپیسیفک انداز دے وچ پیش کرنا شروع کر دتا اور ایہہ الزام لانا شروع کر دتا گیا کہ جناب، پاکستان دے وچ حالات خراب ہو گئے۔ حالانکہ اوہ ویڈیوز کراچی دے اک احتجاج دیاں سی۔ اک عام بندے واسطے ایہہ چیز جیہڑی ہے نا، اوہ دیکھنا سمجھنا بڑا مشکل ہے کہ ایہہ ویڈیو کی واقعی سچی ویڈیو ہے یا AI video ہے۔ بہرحال، اس تحریک دے وچ کچھ مخصوص عناصر ایسے نیں، اک گروہ ایسا ہے جنہوں کالعدم قرار دتا گیا، جنہاں نوں دہشت گرد قرار دتا گیا، جنہاں دے تانے بانے جیہڑے نیں اوہ بھارت نال ملدے نیں۔ آزاد جموں کشمیر دے وچ اک تنظیم یا کمیٹی دے حوالے نال جو احتجاجی سرگرمیاں سامنے آئیاں نیں، اوہناں دے وچ بہت سارے لوک پرامن وی ہیگے، اوہ پرامن عوامی مطالبات وی کردے پئے، لیکن کچھ عناصر ایداں دے ہیگے نیں جو کہ دشمن دے بنائے ہوئے بیانیے دے اتے پروپیگنڈا کردے پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج چونکہ تسی دیکھیا پچھلا ولاگ جیہڑا کشمیر دے بارے چ ہے، تے ایہہ والا ولاگ وی آپاں کشمیر دے بارے چ کراں گے، کیونکہ سیاسی درجہ حرارت بڑا ودھدا جا رہیا ہے۔ اج دا ولاگ شروع کردے ہاں۔ جناب والا، آزاد کشمیر دے وچ ہون والی حالیہ صورتحال نے اک واری فیر خطے دے وچ ایہہ جیہڑا سیاسی درجہ حرارت ہے، ایہنوں کر دتا ہے کافی تتا اور نالوں نال سوشل میڈیا اور بین الاقوامی میڈیا دے کردار دے اتے وی کر دتے نیں بہت سارے سوالات کھڑے۔ جیویں ہی اوتھے کوئی سمجھ لو کہ احتجاج یا کوئی ہلچل دی خبر سامنے آئی تاں فوری طور دے اتے مختلف channels, social media accounts, digital plate forms, ایہہ کافی جیہڑا نا اوہ اگے پچھے جیہے گھمن لگ پئے، کافی متحرک ہو گئے۔ بعض لوک اس رفتار نوں محض اتفاق نہیں سمجھدے، بلکہ ایہنوں اک منظم بیانیے اور طے شدہ پروپیگنڈے دا حصہ قرار دیندے۔ نہیں مندے تسی؟ جناب والا، دعویٰ ایہہ کیتا جا رہیا ہے کہ ایہہ جیہڑا جدوں آزاد کشمیر دے وچ حالات خراب ہوندے ہے تاں بعض جیہڑے ساڈے دشمن ہیگے آ نا، خاص کر کے تاں نال ہی بیٹھا ہویا ہے ساڈے، ایہہ بعض، بلکہ بعض کی، کئی بھارتی چینلز جیہڑے نیں، سب توں پہلے اوہناں نے ایہہ خبراں چکنیاں شروع کر دتیاں اور اوہنوں بڑے ہی کوئی سپیسیفک انداز دے وچ پیش کرنا شروع کر دتا اور ایہہ الزام لانا شروع کر دتا گیا کہ جناب، پاکستان دے وچ حالات خراب ہو گئے۔ حالانکہ اوہ ویڈیوز کراچی دے اک احتجاج دیاں سی، ٹھیک ہے، اور اوہنوں کشمیر دے نال جوڑ کے تے ایہہ مناظر دکھان دی کوشش کیتی گئی کہ ایہہ دیکھو جی، تاں کشمیر دے وچ تاں بڑے حالات خراب ہوئے پئے نیں تے صورتحال بڑی کشیدہ ہوئی پئی ہے تے ہن کی کریے؟ تے آزاد کشمیر کہندا پیا کہ جی اسیں بھارت نال الحاق کرنا ہے۔ اس عمل نوں ایہہ جیہڑا مودی گودی میڈیا ہے نا، اس مہم نوں لے کے چلدا پیا اک منظم بیانیے دے تحت۔ اور جو جو ویڈیوز، ایہہ پرانی ویڈیوز نوں جوڑ کے نویں ویڈیو AI دے ذریعے بنا کے اور اپنے ٹی وی چینلز دے اتے چلاندا پیا۔ سوشل میڈیا دے اتے بعض جگہ دے اتے کراچی لکھیا ہے، کتے جگہ دے اتے، کی ناں لیندے نیں، پشاور لکھیا ہویا ہے، کسے جگہ تے کسے ہور شہر دا ناں لکھیا ہویا ہے۔ فیر ایہناں سارے جیہڑے مظاہرے نیں، ایہناں نوں اکٹھا کر کے تے آزاد کشمیر دے حالیہ واقعہ دے طور دے اتے پیش کر کے تے ہر پاسے پھیلایا جا رہیا، تاکہ عوام دے وچ ایہہ کنفیوژن جیہڑی ہے نا، اوہ پیدا ہووے کہ ایہہ ویڈیو جیہڑیاں نیں، اوہ AI نیں یا ایڈٹ شدہ نیں یا کی چکر ہے ایہناں ویڈیوز دا، کیونکہ اوہ ویڈیوز بنائیاں اس طریقے نال گئیاں نیں۔ اک عام بندے واسطے ایہہ چیز جیہڑی ہے نا، اوہ دیکھنا سمجھنا بڑا مشکل ہے کہ ایہہ ویڈیو کی واقعی سچی ویڈیو ہے یا AI video ہے۔ ایداں اینی ویسے تاں دماغ استعمال نہیں کردے، لیکن AI دے وچ بڑا دماغ استعمال کردے۔ دوجے پاسے ایہہ موقف وی سامنے آیا کہ آزاد کشمیر دے وچ ہون والے بعض احتجاجی جیہڑے واقعات نیں، اوہ محض عوامی مسائل ہو گئے یا مہنگائی دے خلاف ہو گئے، اوہدا ردعمل جیہڑا نا اوہ نہیں ہوندے، بلکہ ایہدے پچھے کچھ منظم قسم دے گروہ ہوندے آ جو ایہہ کردار ادا کردے آ۔ یعنی اک اگ لگی ہوئی ہے، اس اگ دے وچ مزید پٹرول چھڑک دینا۔ بہرحال، اس تحریک دے وچ کجھ مخصوص عناصر ایسے نیں، اک گروہ ایسا ہے جیہنوں کالعدم قرار دتا گیا ہے، جنہاں نوں دہشت گرد قرار دتا گیا ہے، جنہاں دے تانے بانے جیہڑے نیں اوہ بھارت نال ملدے نیں۔ آزاد جموں کشمیر دے وچ اک تنظیم یا کمیٹی دے حوالے نال جو احتجاجی سرگرمیاں سامنے آئیاں نیں، اوہناں دے وچ بہت سارے لوک پرامن وی ہیگے، اوہ پرامن عوامی مطالبات وی کردے پئے، لیکن کجھ عناصر ایداں دے ہیگے نیں جو کہ دشمن دے بنائے ہوئے بیانیے دے اتے پروپیگنڈا کردے پئے۔ اور اسی واسطے اس صورتحال نوں قابو کرن واسطے حکومت جیہڑی ہے اوہ کجھ سخت فیصلے وی کردی پئی ہے، جو کہ وقت دا تقاضا ہے، کرنا پئے گا، کیونکہ بھارت، انڈیا ایہی چاہندا ہے کہ پاکستان کمزور ہووے۔ اچھا، اس پورے معاملے دے وچ صرف ساڈا کلا ایہہ ملک نہیں ہیگا بھارت، صرف کلا اک میڈیا گروپ نہیں ہیگا، صرف کلا میڈیا گروپ نہیں ہیگا بھارت دا، بلکہ ہور وی بتھیرے گروپس آئے پئے نیں، ہور وی ساڈے دشمن بنے پئے نیں۔ نالے جیہڑا ساڈا سجرا سجرا جیہڑا شریک بنیا ہے نا، ساڈا سجرا سجرا جیہڑا دشمن بنیا ہے، اوہ ہیگا افغانستان۔ اوہ وی کسے کم توں پچھے نہیں ہیگا۔ اوہنے وی مصنوعی ذہانت دا استعمال کردے ہوئے اس طرح دیاں ویڈیوز اور پروپیگنڈا پھیلانا شروع کر دتا۔ اک حساس بیانیہ بنا کے تے اوہنوں سوشل میڈیا دے اتے پھیلاؤن دی اک ناکام کوشش کیتی گئی۔ اور اک ڈیجیٹل نیٹ ورک جیہڑا نا اوہ بندا جا رہیا ہے پاکستان دے خلاف، خاص کر کے فیک پروپیگنڈے دا اور اس توں علاوہ جعلی ویڈیوز دا۔ یعنی بھارت اور افغانستان، ایہہ دونوں ہی پاکستان مخالف اک پروپیگنڈا اور اک منظم جیہڑی تحریک ہے اوہ لے کے چلدے پئے ہے۔ دفاعی اور سیاسی تجزیہ کار اس پورے منظرنامے نوں انفارمیشن وارفیئر، یعنی معلوماتی جنگ جیہڑی ہے نا، اوہدے نال ریلیٹ کردے ہے۔ اور اوہی گل ہو رہی ہے، ایہہ معلومات دی جنگ ہے۔ اج دے دور دے وچ جنگ ایہی ہوندی ہے، ہتھیاراں نال نہیں ہوندی۔ ایہہ بیانیے دی جنگ ہوندی ہے، میڈیا دی جنگ ہوندی ہے، سوشل میڈیا دی جنگ ہوندی ہے، اور ایہناں پلیٹ فارمز دے ذریعے ہی لڑی جاندی ہے۔ اور اصل ہدف کی ہوندا ہے؟ ریاستی اداریاں دے اتے دباؤ پانا، بین الاقوامی سطح دے اتے اک خاص تصویر بنا کے پیش کرنا۔ بہرحال، ایہہ وی آکھیا جا رہیا ہے کہ بھارت دے زیر انتظام کشمیر دے وچ جاری صورتحال دے نال دنیا دی توجہ جیہڑی ہے نا، اوہ ہٹاؤن دی کوشش کیتی جاندی ہے۔ اس طرح دے جعلی ویڈیوز بنا کے، پروپیگنڈا کر کے جیہڑا اصل مدعا ہے نا، اوہدے اتوں جیہڑی دنیا دیاں نظراں نیں، اوہ ہٹاؤنا مقصود ہے ایہناں دا، ہور کجھ وی نہیں۔ بڑے چہیتے آ گئے ایہہ آزاد کشمیر دے۔ ٹھیک ہے، ہر جگہ دے اتے جدوں کوئی جمہوری ملک ہوندا ہے تے اوہناں جمہوری ملکاں دے وچ لوکاں نوں اپنے حق دا، اپنی رائے دا اظہار کرن دا پورا پورا حق ہوندا اوہناں نوں، اوہ بول سکدے۔ اسی طرح کجھ لوک اٹھے اور کھڑے ہوئے احتجاج واسطے، لیکن اوہناں دے وچ ہی مخصوص لوکاں نے اک ایسی اگ بھڑکائی جنہے دشمن دے بیانیے نوں مزید تقویت دتی۔ اور جدوں تسی اس طرح کرو گے تاں کی ایہہ ملک دشمنی نہیں ہے؟ ایہہ ملک دے نال بے وفائی نہیں ہے؟ ایہہ ملک دے نال غداری دے مترادف نہیں ہے؟ خیر، اج دا ولاگ کراں گے ختم آپاں، لیکن اینڈ تے میں ایہہ ضرور کہواں گی، پاکستان، آزاد کشمیر، محبت زندہ باد۔ اللہ نگہبان۔